چپ کر کے جھن پہ آئے تسیاں بھینی دا بھیرا رول گیاں نے دھیا علی دیا چپ کر کے جھن پہ آئے تسیاں بھینی دا بھیرا رول گیاں نے دھیا علی دیا چپ کر میرے مولا اے جتنے روندے پیر اے ننو جا وکھا جتے 70 قدم تے بہینا دیا ہی نہ مارو میرا باغی نہیں نمازی ہے کرو کرو بلند ہائے کرو میرے اللہ ننو جا وکھا جتے 9 لاکھا دا مارو ہکا دھیا دیا ہی نہ مارو مرحبا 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 ہاں علی دیا 9 لاکھ دی بھیڑ دے وچ کلی رہ گئی ہے آلیا سینے تے ہاتھ رکھی ماتم دا پردہ پیا ہاتھ پاکے شمر دے او خنجر دے وچ کیتی منت حسین دی دھیے او کیوں پیاسا کوہنے ڈاس مینو میرے پیو دی کیا گل ہے سینے تے ہاتھ مارا کھائے حسین مرحبا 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 وہائے کرنالا کیوں پیاسا کوہنے ڈاس مینو میرے پیو دی کیا گل ہے سن سو بی بی آدھی جیندہ کلمہ پڑھ دائے اوہ یوندی دیدہ پترئی اور کار شرم تو شمر شکیے پیو دے گل تے گر رکھیا دیئے نہ مار آپ پہ مر ویسی میڈے بابے نو کھا موت اکبر دی بی بی آدھی جیڑے ویلدہ اکبر لتھا ہے میرے پیو دی کمر صدقہ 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 میرے مولا نو روینا لے آؤ ہاتھ نہ بند صحیح میں نوکرہ بی بی آدھی جیندہ کلمہ پڑھ دائے اوہ یوندی دھیدہ پترئی کار شرم تو شمار شکیے بی بی آدھی نہ مارا پہ مار ویسی میڈے بابے نو کھا موتک ایک بند ہور پڑھنا چاہنا میرے اللہ آج دا محرم شاءاللہ کدی کسے تے او کھویلا ناوے تے جے آ جاوے شاءاللہ او دی کانڈ کجن اڑا کوئی ہوئے اور چنیو ٹالے چمن عباس آلیا بزرگا دے آئے ہے دستور جو مشکل ویچ آندے خون دے رشتے یادے وہ جیندے جیندے ہوندن ویچ مشکل دے ہوندیا کر دے نیم اور شیعہ دے واجب ہائے کرے آدھا پیا پایا ہاتھ شبیر دیا اور سلفا ویچ جڑا شمر نے نال جفا بطول دا پتر آدھے تیڑی جرت نہیں آج کانڈ میڈی تے ہوندے ہاتھ عباس اور میں کلہ رہ گیا میرے ماں مرحبا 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 بسم اللہ بسم اللہ جی جی نوکرہ آدھا پیا پایا ہاتھ شبیر دیا ظلفہ وچے اور جڑا شمر نے نال جفا دے تڑپ کے غازی دا پھرا دے تیڑی جرت نہیں آج کانڈ میڈی تے ہوندے ہاتھ آبا اور میرے اللہ میں کلہ رہ گیا میرے مان مک گئے میرا غازی مر پانڈیا 7 منٹ دی اجازت کتھے بیٹھے نو آکھو آسان کر دے اس جائے نو آکھ ٹھیک کر اس 10 محرم زخمی حسین
حسین آلیہ دے خیمے دے باہر آ کے ایڈا رونا ہے نا اندرو ہلے ہلے آواز آئیے اندر لانگے آؤ میرا کہنو کچھ نہ کھڑا رہا بھیرا سیدہ دے مندر نہیں آ سکتا کیوں فرمایا میں تیرے خیمے تو 7 قدم دور آئے ایک کمین نے تیر مارے آئے جیڑا تیرے بھیرا دی پیشانی سے لگے اندر کی میں آواں کیوں فرمایا اندر میری سکین ہے شبیر دے لفظ رہی مکے تے معصومہ پھوپی دے قدمہ تے ہتھ رکھ کیا دیئے اما ایک باری ہتھاں تے چاہ معصومہ نو چاہیے پردہ ہٹا کے آدھی ہے میں بھی تیری دھیاں تو اکبر دی برچی کٹی آئی میں تیری پیشانی چو تیر کٹا مرحبا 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 شبیر اندر آ گئے حسین چادر بچھائی شبیر چادر تے بیگ بی بی آدھی حسین مانگ سیدہ دے بھیڑ میں پرانی پوشاک دے پرانی کیوں مانگ دیں اور میرا کائنات دا امیر بھیرا سیدہ دے امیر نہ آدھی کیوں آدھے جدن دا غازی لتھے میں غریب ہو گئے اور پھر حسین دوئم ہاتھ متھت رکھے علی دیاں نوہاں تے دھیاں حسین دا چھیکڑی سلام ہو سجے کھبے وے کیا دن آلیہ میرا سجاد کے تھے میری سین بھیرا دا ہاتھ نہ پیا چونکہ 10 محرم میں وین 2 کر کے چھوڑ سکتا اس ممبر مگر میں تھوڑی جی شہادت تے تھوڑانا چاہنا اور حسین دا ہاتھ نہ پیا آلیہ سجاد دے خیمے چاہے اور تاریخ آدھی سید سجاد دے دا پیو دی حالت دی تھی تے تلوار آدھے نمہ دے میں جنگ میں لڑدہ میدان چوئینا شبیر پتر دا منہ چمکیا دن تو جنگ نہیں لڑنی بابا تیرے زخمہ چھ زخم ہیں حسین دن تو ماما نال قید ہو کے شام جانا تو میرے نال وعدہ کیتا ہی نہیں جدہ مدینی اٹھورے آئے میں اتنا کیا سجاد میں 2 جہاد کرنے ایک جہاد اکبر ایک جہاد اصغر تو آکھیں بابا میں توڑا وڈا پترہ میں جہاد اکبر کر سکا آدھے بابا چاچے غازی دے بازو قلم ہو گئے علی اکبر نو برچی لگ گئی اصغر نو 3 پھلا تیر لگا بابا میں سنے قاسم جیندہ تے لاش تے گھوڑے بھجتے رہے او بابا اس تو وڈا بھی کوئی جہاد ہے حسین آدھے نے جہاد اصغر آئی جہاد اکبر سننے تا رکھ جگر تے ہاتھ میں کسنے تینا ضربہ نال شبیر آدھے میرے کسن دے بعد شمر لانی ہے تیری ماں دے خیمے نو آگ شیعہ بندہ ہے کرے حسین آدھے گال اے تھے نہیں مکنی اس نیزے نال علی دی دھی دا برکا تو ماما نال قید ہو کے کدی اس بازار کدی اس وقت مرحبا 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 اور میری سینڈ دے پتر نو روے نہ لے آؤں سید سجاد نال ایک گل میرے مولا ایسی کی تھی جیڑے وی پورے پنڈال سینڈ رکیہ دی زری دے ظاہر ہو اے لاہور توڑے قریب ہے میں توڑی ہائے چاہی دیئے شبیر پتر نو وسیعتاں کر دے رہے سجاد روندہ رہا پھر حسین آدھن سارے پردادار میرا خیمہ خالی کرو کلے رہ گئے سجاد تے حسین تے پتر دی داڑی چمکے آدھن میریاں ساریاں وسیعتاں بھول جاوی ہائے کرے اے بے غازی دے نوکر میری ایک وسیعت نہ بھولی سجاد آدھے بابا حکم کرو حسین پتر دی داڑی چمکے آدھن ہور کسے دا خیال رکھے نہ رکھے غازی دی بھین رکیہ دا خیال ضرور سجاد آدھے کیوں بابا حسین آدھے میں نے فضہ ڈسے آئے جدن دی جوڑی نکھڑی ساری رات نے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ سونی ہائے بلند ہو گئی اور بڑا مشکل وقت ہے اور بڑی دور منزل ازداروں کچھ گھنٹے دا مہمان زہرہ دلال پھر شبیر دا گھوڑا آیا میری سینہ کھلے حسین بسم اللہ پڑھ کے میرے سامنے گھوڑے تے سوارو ہر کسے حسین دا ہاتھ چمیا کسے کچھ قدمہ تے حسین گئن بی بی آدھی ایک باری رک جا شبیر رکن بی بی آدھی حسین ایک باری اپنا چولا ہٹا حسین قمیض ہٹائی تے ایتھو 5 باری گال چمکے آدھی اے میرا نہیں ہے ماں زہرا دا بوسی حسین گھوڑے دے قریب آ گئے شبیر ایک باری سجے ڈٹھا پھر کھبے ڈٹھا پھر زینے چھوڑ ہائے کرے آئے جی پھر زینے چھ متھا رکھ کے حسین فرمایا میرے اللہ شاءاللہ کوئی غریب نہ ہوئے علی دھیا دی غریب نہ سنا حسین آدھے غربت ویکھ گجدہ گھوڑے دے قریب آوا اے دو اکبر بھجدہ او دو قاسم بھجدہ اے دو غازی میری رکاب نہ پدا میں نے شیعہ دے ماتم دی آواز آوے اجے غازی دا لفظ نہیں آیا تے فضل دی ماں دے ہاتھ رکابے چاہن ہلے ہلے آدھی او مولا چڑھیا میں چڑھاون آ گئی کہیں ڈسی آئی فرمایا جڑی رات گزری ہے اے ساری رات حضرت عباس اپنا گھوڑا خیمے چ منگایا
اور من دس دارے علی دا پتر جو سوارا نو سوار کیویں کریندا ہے بس سزادارو شبیر نیزے دی ٹیک لئی حسین گھوڑے دی زین تے سوار ہویا اور شبیر حملہ کیتا کربلا اور جدو فوجہ نسیاں تے حسین آدن میرا غازی مارے میں نہیں بولیا میرے اکبر نو برچھی لگی میں نہیں بولیا میرے حسن دی یتیم تے گھوڑے بھج دے رہے ایڈا سونا حسین لڑے آئے اور لڑدے لڑدے نا حسین دی کانڈ تے ایک ہاتھ تھا شبیر ارادہ کیتا میں مڑ کے ویکھاں تے پچھو وین آیا مڑ کے نہ ویکھ میں تیری ماں زہرا حلے علیہ دے اممہ راضی ہیں فرمایا نہیں حسین ہون توڑی تے شجاعت باب علی دی بکھائیا شبیر میں تا تن صبر دیا ایتا پڑھ پڑھ کے پہلیا اممہ حکم کرو میں وین کر لگا اور حسین دا لان پڑھن لگا بی بی دی حسین تلوار نے آم اچپا شبیر تلوار نے آم اچپائی چواں پاسیوں فوجہ حملہ کیتا ایک کمینہ جس نیزہ حسین دی کمر اچ ماریا اور بھج دے گھوڑے تو منہ دے بھار جھڑیا بطول دا لال اور جھڑ دے پہ آکھیا سا اممہ ہونتا راضی ہے اور تاریخ آدھی 16ویں یا 17ویں قدم تے ذوالجلال پتہ لگا جو میرا سوار میری زین تو جھڑ پیا عزداروں شبیر مٹی تے بے کے زخمی باں سر تے رکھ کے آسمان دو ویک کے اکھے میرے اللہ ہونتا راضی ہیں حسین بس کر نبی من گئے ولی من گئے انج آسمان دو ویک کیا دے میرے اللہ کوئی اور امتحان ہے ہی تا ڈس روز زینب جیاں بھیڑا لے کے جنگلہ چلو لڑ نہیں ہو آواز آئی حسین بس کر ایتھے پھر صاحب مقتل ایک جملہ لکھے بس ختم ہوگی پڑھائی میں وین کراں وہ سکھے جدو اللہ کے نا حسین بس کر ابلیس سکھے میں نہیں مندہ تیرا حسین صابر ہے اللہ کیا تو میرے حسین نو پہچانے اور سکھے اگر تیرا حسین صابر ہے تے اے سورج دی ساری گرمی شبیر دے بدن تے پاؤ ایک باری زین کربلا لے جا ایتھے حسین عباس تیرے واسطے سایہ بھی بنایا ہے اے تیرے واسطے ہوا دا انتظام بھی کیتا ہے اجے 20-25 منٹ تے نہیں بیٹھے ہوئے تیرے تو برداشت نہیں ہو رہا 70 درجے ہوندے دے سورج دی گرمی دے ایک درجے یہ جے مکمل نہیں کھولے اسی برداشت نہیں کر سکے وہ سکے سورج دی ساری گرمی ہے بدن تے پا یہ ساری گرمی برداشت کر کے تیرا شکریہ ادا کر دے وے پھر میں مننا جو حسین صابر ہے اللہ کیا تو حسین نو پہچانے ہی نہیں سورج دی گرمی ودھی مچھلیاں دریائی تڑپنا شروع کی کری ہائے میں وینڈ کرا سورج دی گرمی ہور ودی کربلا دی ریت اگ بڑھ گئی سورج دی گرمی ہور ودی تو ذوالجنا حکل ماری ہے مولا گرمی ڈہڈی ہے حسین دن ٹبا چھوڑ امتحان تیرا نہیں امتحان میرا ہے 7 قدم ٹر کے تے پیچھے ہٹے حسین دن ہون کیوں ہٹے ہیں آدھے مولا میں خیمے دو گیا تیری بہن زینب سیر تے قرآن رکھ کے باہر آ گئی گرمی بدھنی شروع ہوئی اے بزرگ شیعہ میرے ماتمی بھراواؤ اے بزرگ بند پڑھ دے آئے کہ سورج سوا نیزے تے آیا زخمی حسین آستین دے بٹن کھولے اور سورج دی اکھ پائیے حسین جیڑا وین کی تے کر دے ہو ہائے ہو وین سناوا سیدہ دے تو بے شک لہیا او کول میرے حاضر شبیر دادا میں او تیری 70 رکھے بھاوے لاکھ ہووے اکبر دے سے کتاب سیدہ دے اکبر جی اپتا مرائی بیٹھا او میرے دل وچ ہور سن سو حسین وین کر کے پیادے کے میں ٹرسی گلیاں وچ وہ میں نو کھا گیا بھین بلند ہائے کرو ممبر میں چھوڑ رہا نو کرا سورج دے پاسے وے کے سیدہ دے اکبر جی اپتا رب رائی بے ہو میرے دل وچ ہو رب کہ میں ٹرسی سوڑیاں گلیاں وچ وہ 2019 میں کربلا ہے اے وین میں شبیر دی زری زکیتا ذوالجنا پاسا لائے آدھے مولا میری زید تے چاڑا یا مدینے لے وینا یا نجف لے وینا سیدہ دے ذوالجنا
گھن وانجا اکبر ہائے او لاش اتے او جیندی ہون مسئلہ بلند ہائے کرو بلند ہائے کرو سیدہ دے گھن وانجا اکبر ہائے او لاش اتے او جیندی ہون مسئلہ جنو سال 18 برکیاں وچ وہ میری بہن پھلے پڑا میں حسین دی ایک ذراب چاہو ہلکے دے ماتمی ہاتھ دھی پیونو ملن آئی کئی قاتل آئے مگر ہٹ گئے آخری شمر آئے آدھے کیوں بلائے سیدہ دے بلائیاں نہیں وینیاں دھیاں پہ آوینیاں آدھے تو ٹور نہیں جمع ٹورا فضا سکینہ نو چایا شبیر سجدے چ سر رکھیا شمر حسین دیا ظلفہ چاہت پایا پہلا تانا مار کے آدھے کہ تھے عباس غازی دا نام آیا ہے تے بزرگ آدھے آئے جڑا شمر نے او ساد غازی نو آئے سجڑ حسین تھلے خنجر دے کروٹ شاہ بدلی کی تمو پاسے دری تھلے خنجر دے کروٹ شاہ بدلی کی تمو پاسے ماتمیاں سات بھیرا کٹے پایا ہے غازی دلاش تو ویک کے آدھے میرے وال چھوڑا میرے وال چھوڑا اوئی ظالم تو او ہاتھ پائے ہے سنا جفا پیاش مرہ دائے او میں سفر کرے سا کوڑی بھیڑ نوبا پیاش مرہ دائے او میں سفر کرے شبیر دی تھی منت کی تیے شمر تماچا ماریا ہے غازی دلاش دیا کے آدھیے پیا ساہیاں کر